قربان پر ایک گل یاد رکھیے گا جی نیت خالص رکھے ہو جائے اج غریباں دا خیال رکھے جے تیرے دروازے تے کوئی غریب شاپر خالی لے کے نہ جاوے اج تیرے گوانڈ وچ کسے دے گھر اج کوئی دال نہ پکاوے کوئی سبزی نہ پکاوے نہیں تے قیامت نو بڑی ڈاڈی پوچھے ہو جائے گی اپنی سواری لے کے اپنی قربانی لے کے غریباں نو بھی نام کھاندا پھری کہ محلے چ میرا روب بنے میں بڑا امیر ہاں میں بڑی بڑی قربانی کیتی ہے میں 5 لاکھ دا جانور لے کے قربان کیتا ہے کسے غریب دا دل نہ توڑی اج تیرے ذہن چ کدھر تکبر تے غرور نہ آ جائے تیرے اللہ نو کبریائی بس اپنے واسطے پسند ہے بندے دا تکبر تے غرور اللہ نو پسند کوئی نہیں میں کتاباں چ پڑھیا بنی اسرائیل دا بڑا ایک عبادت گزار ہے او دے تے ہر ویلے بدل سایہ کر کے ٹر دینا کتھے بیٹھ دے بدل سایہ کر دینا ایک غریب گناہگار نو خیال آیا کہ اللہ دا بڑا قریبی ہے بڑا مقرب ہے میں دے قریب جا کے بیٹھا منوں بھی برکت ملے تو گناہگار تے غریب جا کے سب ولی دے قریب بیٹھا کہ ولی دے دل چ تکبر آ گیا میں بڑا ولی ہاں کہ قریب تے گناہگار میرے نیڑے آ کے بیٹھ گیا او کوئی عبادت گزار اٹھ کے تھوڑا دور جا کے بیٹھ گیا کہ بدل دا ٹکڑا او دے سر سے اتریا ٹریا نے آ کے بدل دے ٹکڑے نے غریب تے گناہگار دے سر تے سایہ کر دیتا اس عبادت گزار نے عرض کی اللہ میں تے سالاں تیریاں عبادتاں کردا رہیا انہیں کی کیتا ہے بدل دے ٹکڑے چ آباد آئی تیرے تکبر نے تیریاں نیکیاں ساڑ دتیاں نے او دی عاجزی نے او دے گناہ ساڑ دیتے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میری طرف تو آپ حباب نو عید الاضحیٰ بڑی مبارک آج دروز سعید اہل اسلام دے واسطے ایک عظیم دن رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آج دے دن یا عید الاضحیٰ دے دن اللہ دی راہ وچ خون بہاون تو زیادہ اللہ نے کوئی چیز ہونے کی پسند نہیں اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عید الاضحیٰ دے دن
سب تو زیادہ اللہ نو جڑا روپیہ جڑا پیسہ پسند ہے وہی ہے جڑا قربانی دے واسطے کیتا جائے تو اج دا دن قربانی دا دن اسلام کی ساری تاریخ پڑھ کے دیکھیے اسلام کے اندر ہے ہی قربانی کدے جان دی قربانی کدے مال دی کدے اولاد دی کدے وطن دی کدے اپنی خواہشات دی قربانی کدے اپنی انا دی قربانی اسلام اور عشق انسان کو ہمیشہ قربانی مانگدا ہے کسی دنا دا قول ہے کہ جب تک قربانی نہ کیتی جاوے نظریات قائم نہیں رہ سکتے کسی بھی نظریے نو قائم رکھنے واسطے قربانی کیتی جاتی ہے قربانی لفظ قرب جو نکلیا قرب دا معنی اللہ دے قریب ہونا تو قربانی کرنے دا اج مقصد صرف اتنا ہے کہ اسی اللہ دا قرب حاصل کرنا چاہ رہے ہیں او دا حکم پورا کر کے گرامی قدر حضرات انسان کو اللہ کریم نے چاند فطری محبت عطا کی دیا انسان کے اندر اپنے وطن دی محبت فطری محبت ہے ہر انسان کو اپنے وطن نال پیار ہے انسان اپنے مال دولت نال پیار ہے انسان اپنے جان نال پیار ہے انسان اپنی اولاد نال پیار ہے اور انسان اپنے دین تے مذہب نال پیار ہے یہ فطری محبت ہے مگر ہر محبت دوسری محبت تو قربان ہے وطن نال انسان محبت ہوتی ہے مگر انسان مال کمانا ہوئے سعودی عرب بھی چلا جاتا ہے امریکہ بھی چلا جاتا ہے یورپ بھی چلا جاتا ہے یعنی مال دے واسطے وطن دی قربانی دے دیتے ہیں مال کما لیا اگر جان دے دکھ آ گیا کوئی بیماری آ گئی کہ اپنے مال نو اپنی جان تو قربان کر دیتا ہے انسان کہتے کہ میرا مال سارا قربان ہو جائے مگر میری جان بچ جائے تو جس مال دے واسطے وطن قربان کیتا سی جان واسطے او مال بھی قربان کر دیتا مگر جدو آدھی ہے نا اولاد دی واری پھر انسان کہتا کہ میرا مال بھی لٹیا جاوے میری جان بھی قربان ہو جاوے میری اولاد بچ جاوے یعنی اولاد تو جان بھی قربان ہے مگر ایک محبت ایسی خود تو سارا کچھ قربان ہے وہ اللہ دی محبت ہے وہ ایمان ہے جدو ایمان دی واری آگی نا تے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے وطن بھی چھڑیا مال بھی قربان کیتا جان بھی قربان کیتی تے جدو اولاد دی واری آئی نا تے اسماعیل دے حلق دے چھری رکھ کے فرمایا تو بڑا پیارا ہے پر جدہ حکم ہے تیرے نالوں بھی پیارا ہے تیرے نالوں بھی پیارا ابراہیم علیہ السلام نے آج ساریاں محبت اپنے رب دی محبت تو قربان کر دی ساریاں محبتاں دی قربانی دے دیتی آج اوس ابراہیم خلیل اللہ دی اللہ نے یاد نو قائم فرمایا کہ سانو حکم دیتا کہ قربانی دیو تسے بھی قربانی کرو ابراہیم دی یاد نو تازہ کرو آج صرف جانور ہی قربان نہیں کرنے اپنے نفس دی خواہشات نو بھی قربان کرنا ہے آج اپنی انا نو قربان کر دے اپنی میں نو قربان کر دے گرامی قدر حضرات قرآن مجید دے اندر فرقان حمید دے اندر اللہ نے جڑی قربانی دا مقصد ارشاد فرمایا مقصد کی گئی پڑھیے قرآن سارے اچھا سبحان اللہ بولیے بھائی اللہ نے رجال فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین پروردگار نے رجال فرمایا کملی بال لب کھول کے لاؤن فرما دے قل ان صلاتی و نسکی و محیای ومماتي لله رب العالمين اللہ نے فرمایا کملی والے تسی فرما دیو میری نموات بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے میرا آنا بھی اللہ واسطے میرا جانا بھی اللہ واسطے اللہ نے رجا فرمایا کملی والے آؤ فصلی لربک وانحر فرمایا کملی والے نماز پڑھو قربانی کرو علماء نے فرمایا فصلی لتمراد عیدی نماز یعنی عیدی نماز پڑھن تو بعد قربانی کرو نوجوانوں قربانی دا مقصد کی ہے انی وجہت وجہی للذی
فطر السماوات والارض پتہ لگیا سارا کچھ اللہ واسطے انسان دی توجہ بھی اللہ والے ہوئے او دا اخلاص بھی اللہ دی ذات لی ہوئے نوجوان ہر مذہب نے قربانی کی تھی کافر تے مشرک بھی قربانیاں کر دے رہے اپنیاں قربانیاں کر کے نوجوان خون لیا کہ کعبے دیاں دیواراں تے مال دینے تاکہ اسی اللہ دا قرب پا لئیے اللہ نو دسی اسی تیرے نام واسطے قربانی کر کے آئے اللہ نے جدوں دین اسلام آیا اللہ نے قرآن نے جب فرمایا لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ اللہ نے فرمایا نہ میں تواڈیاں قربانیاں دا خون لینا وال فرمایا نہ مینوں تواڈے گوشت دی لوڑ ہے اللہ نے فرمایا میں تے دل دیاں نیتاں ویکھنا اللہ نے فرمایا جے میرے تک پہنچدا تواڈا تقوی پہنچدا ہے اللہ ویکھنا چاہندا قربانی کدے واسطے پیا کردا ہے اپنی خواہشات واسطے پیا کردا ہے اپنی اولاد لئی پیا کردا میرے بچے لوگاں دے گھر جا کے گوشت نہ منگن کیا اس نیت نال قربانی پیا کرنا ہے کیا اس نیت نال قربانی کرنا میری محلے جواب آئے ہو جائے کیا اپنی ذات لئی قربانی کر رہے ہیں اپنی انا واسطے قربانی کر رہے ہیں اپنی شہرت واسطے قربانی کر رہے ہیں اللہ فرماتا ہے میں دیکھنا قربانی اپنے لئے کرنا کہ میرے لئے پیا کرنا کیا میرے واسطے قربانی پیا کرنا ہے ایمان والا اللہ واسطے قربانی کردا ہے نوجوانوں دے دل دی نیت چنگی ہوندی ہے ایمان والا جانور ذبح کر کے کہندا ربا کہ میں یہ ذبح کر سکنا تے لوگاں نوں تے کائنات نوں دسنا چاہنا ایک بار میرا رب بلاوے جے میں مال دے سکنا تے میں جان بھی دے سکنا کیونکہ جڑا مال ہی نہ قربان کر سکے وہ اللہ دی بارگاہ وچ جان کیویں قربان کر سکدا ہے اللہ جو تیرے میرے کل مال قربان کرا کے ویکھنا چاہتا ہے کون کون جڑا میری راج سب کچھ قربان کرن لئی تیار ہے اللہ فرماتا سارا سال اپنے لیے قربان کرنا ہے ایک دیہڑا میرے لیے قربان کر اللہ جو تیریاں میریاں نیتاں جا کے کرنا چاہتا ہے ایمان والا جے ہوئی جی دی نیت چنگی ہو جائے کہ یہ نیت چنگی ہو جائے میرے آقا نے فرمایا انما الاعمال بالنیات فرمایا عملاں دا دار و مدار نیتاں تے وے ایک باری قربانی کرن تو پہلے اپنے اندر چھاتی مار کے ویکھے آج میں قربانی کیڑی نیت دے نال کر رہا ہوں کیڑی نیت دے نال کر رہا ہوں حضرت پیر بہو فرما دینے جے رب راتیاں کھوتیاں ملدا تے او ملدا ٹڈواں اچھیاں منایا ملدا کہ رب ملدا بیٹا سسیاں جے رب ستیاں اجتیاں ملدا کہ او ملدا ڈڈواں کہ خسیاں رب انہوں ملدا باہو نیتاں جنہاں دیاں اچھیاں ملدا باہو نیتاں جنہاں دیاں اچھیاں ہو آج تیری میری نیت چیک ہونی قربانی کا دے واسطے کر دے گرامی قدر حضرات کونین والی صلی اللہ علیہ وسلم جدو قربانی کر دے سنیے میں چند احادیث بھی سنا دے توجہ ہے اچھا بولو تے ماشاءاللہ لنگر دے دن شروع ہو گئے نا فریجاں تے میں پتہ تسی صاف کر کے ہی آئے ہو گے میں سنے فریجاں بھی مہنگیاں ہو گئی انہاں دن اللہ نعمت مصطفیٰ نال انج بھی بڑا پیار ہے نا چھوٹی عید ایک دن وڈی لنگر والی اللہ 3 دن رکھی ہے تے دن بھی اللہ تینوں ہی رولے والے رکھے نے چاند دی 10ویں 11ویں تے 12ویں آج کوئی بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماتا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے آلیں دے بڑی عید دہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا تے محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا
ہن جڑا کھاندا بھی ہے تے مندا بھی ہے او بولے سبحان اللہ تے جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ گرامی قدر حضرات کونین دے والی قربانی کر رہے 10 سال میرے آقا مدینہ طیبہ رہے تھے ہر سال لگاتار عبداللہ بن عمر فرماتے نے کوئی ناغا نہیں قربانی کر دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ہر سال 2 قربانیاں کرنیاں ایک دن مولا علی نے عرض کی تھی کملی والے دعا کیوں کر دے ہو فرمایا ایک اپنے والوں کرنا ہوا ایک قیامت تک آن والے اپنے انہاں غریباں غلاماں لئی کر چلے آن جنہاں غریباں نے قربانی نہیں کرنی واہ کملی والیا میں تیرے امت نال پیار تو صدقے جاواں او غریب جنہاں نے قربانیاں نہیں کر سکنیاں میرے آقا نے انہاں غریباں واسطے بھی قربانیاں کرتیاں تے 1500 سال پہلے کر دتیاں نوجوانوں ایسا پیار میرے نبی نے اپنی امت دے نال ہے اس بات میں پڑھنا رب دا حبیب پیارا سونا بے مثال اے رب دا حبیب پیارا سونا بے مثال رب دا حبیب پیارا سونا بے مثال ہر ویل رہندا جنوں ساڈا ہی خیال ہر ویل رہندا جنوں ساڈا ہی خیال کونین دے والی نو میرا تیرا اینا خیال پہ قبلی والے 1500 سال پہلے اپنے غریب امتیاں واسطے قربانیاں کر دے جا رہے میری ملت دے نوجوانوں ہو سکتا جو کسے غریب نو خیال آ جائے کاش اللہ میں نو بھی دیندہ اج میں بھی قربانی کر لیندہ اج میں بھی قربانی کر لیندہ اج کسے دا جانور بیخ کے اج غریب نو خیال آوے اج ہو سکتا اللہ میں نو بھی توفیقہ دیندہ کہ میری اولاد بوے بوے جا کے گوشت نہ مانگ دی میرے نبی نے انہاں غریباں دا بھی بلا کیتا نالے تے انہاں والوں قربانی کر گئے نالے میرے آقا نے فرمایا جدو ذوالحج شریف دا چن چڑھ جائے ذوالحج شریف دے چن دے دلوں تو لے کے فرمایا قربانی تک جڑا اپنے ناخن بھی نہ کٹے اپنے جسم دے بال نہ اتارے میرے آقا نے فرمایا اس غریب نو بھی اللہ قربانی دا ثواب دے دا رہندا جنوں ساڈا ہی خیال ہے فرمایا تو اپنے بس ناخن نہ اتار تے وال نہ اتار تے وے غریب دا بھلا فرمایا انہوں بھی قربانی دا ثواب ہے نا غریباں دا بھلا ایسا غریباں دا بھلا غریباں دی تے انج بھی کملی والے موج لگا دیتی ہے نا میرے نبی ہاتھ اٹھا کے عرض کیتی یا اللہ محمد نو مسکینہ چ رکھ مسکینہ وچوں ہی موت دیویں تے قیامت نو مینوں مسکینہ دے وچ ہی کھلاری یار اس دن کیسا منظر ہوئے گا جدو نمازی نمازیاں چکلوتے ہونگے حاجی حاجیاں کے چکلوتے ہونگے سخی سخیاں چکلوتے ہونگے کملی والے غریباں چکلوتے ہونگے اونج بھی قیامت نو تے منظر ہی بڑا عجیب ہونے نا جدو امیر ہونے نے نا تے امیراں کولوں مال دا حساب پوچھیا جانا ہے تے غریباں دا حال پوچھیا جانا ہے غریباں کو حال پوچھیا جانا ہو غریبوں تو آڈا کی حال ہے اس دن غریباں دی موج لگ جانی کون ہے والی صلی اللہ علیہ وسلم تے غلاموں میرے آقا علیہ السلام نے قربانی کی تھی نا بلکہ میں نے گالی یاد آگئی حدیث پاک بڑی مٹھی جی سنا چلو تسی نہیں بولے پھر کدے سنا لو آگے بھائی میرے کو سبحان اللہ بغیر تقریر نہیں ہوتی میں نے عرصہ گزر گیا تو انہوں تقریر سنا دے اچھا سبحان اللہ بولو آج تے دینی سبحان اللہ کہتا ہے نوجوان جڑ ویلے کملی والے خطبہ حجت الوداع فرمایا اپنی زندگی دے آخری سال کونین دے والی جدو حج کرن مدینہ تو مکے آئے میرے نبی دے سامنے 70 اونٹ لے آندے گئی ان میرے آقا اونٹاں دی قربانی پہ کر دینے اونٹاں دی قربانی اپنے ہتھاں دے نال پہ کر دینے 70 اونٹاں دی کی دوار ہے اج ہن جدو نماز پڑھ کے گھر جانا ہے قربانی دا ویلا آنا ہے نوجوانوں ایک جانور قربان کرن واسطے 10 بندے لگنے نے انہوں نے پکڑ کے کسی نے پاؤں پکڑنے نے کسی نے ہاتھ پکڑنے نے کسی نے دی دم پکڑنی ہے کسی نے رسیاں دے نال بننا پھر قربانی کرنی ہے صحابہ فرماتے ہیں 70 اونٹاں دی کی دار ہے
میرے نبی اپنے ہاتھاں نال قربان پہ کر دین پر جڑے اونٹ دی باری آندی ہے انہوں پھڑنا ہی نہیں پیندا اپیا کہ محمد سامنے لیٹ جاندا میرے آقا کے سامنے آپ ہی لیٹ جاندا ہے آپ ہی لیٹ جاندا ہے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بشیر رحمت اللہ علیہ بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ میرا ایمان کہندا انہاں اونٹاں دے دل دے ارادے بھی یہی ہونے گئے کہ اوڑک نو تے ٹر جانا کسے عاشق نے بڑا میٹھا جو ترجمہ فرمایا مجھے میاں صاحب سے واسطے فرما دینے آپ فرما دینے جان منگے تے دیر نہ کری اگے یار سجن دے عاشق تے شہید محمد یہ نہیں محتاج کفن دے اونٹا دے دل جب یہی خیال آندہ ہوئے گا کہ اوڑک نو تے ٹر جانا کوئی کار تے کر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاواں تونے دیوالی دی مجلس تے صحابہ بیٹھے صحابہ نے عرض کیتی کملی والیا ایک قربانی کی سنو میرے آقا نے ارشاد فرمایا سنت ابیکم ابراہیم فرمایا تو اڈے ابو جان حضرت ابراہیم دی سنت عرض کیتی یا رسول اللہ کوئی نیکی بھی ہے دے وچ میرے آقا علیہ السلام نے فرمایا قربانی دے ہر بال دے بدلے نیکی ہر بال دے بدلے صحابہ عرض کی تھی او جڑا ان والا ان جدے تے بہت زیادہ وال ہوندے او دے بارے کی خیال ہے میرے نبی فرمایا او دے بھی ہر لون دے بدلے نیکی ہے فرمایا پل صراط دی سواری انہیں پل صراط پار کرانا ہے تیری قربانی دی سواری انہیں تیری سواری بن جانا ہے اس واسطے فرمایا لولا لنگڑا کانا اینا لمی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون اللہ فرماتا ہے میری راہ چ دینا ہے کہ او چیز جڑی تینوں سونی لگ دی ہے اے ہن اج اپنے دل چ آپ جھاتی مار کے وقت نو کی سونا لگ دے او دی بارگاہ چ او چیز پیش کر جڑی تینوں کی سونی لگ دی اس واسطے کہ اس جانور نے تینوں پل صراط پار کرانا پر ایک گل یاد رکھو اج مسلمانوں جے اج تیرے گوانڈ کسے ہمسائے نے اج دال پکائی نا پھر تیری قربانی تینو قیامت نو پل صراط پار کوئی نہیں کرانا پر تینو سنگ مار کے پوچھے گی ضرور کہ قربانی فرج واسطے کیتی سی جے اج تیرے ہمسائے دے گھر دال یا سبزی پک گئی نا پھر قیامت نو تیرا محاسبہ بڑا ٹھنڈا ہوئے گا تینوں پوچھیا جاوے گا کیڑی نیت کر کے قربانی کر کے آئے ہیں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے پل صراط دی سواری ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی یا رسول اللہ آج دا دن میرے آقا نے فرمایا آج دا دن قربانی تو بد کے رب نو کوئی عمل پسند نہیں کوئی بھی عمل قربانی تو بد کے پسند نہیں آج کل سازش کی تجاری میڈیا یعنی انہیں جانور انہیں لکھاں جانور تے کروڑا جانور پوری دنیا چ مسلمانوں نے قربان کر چھڑے ان تے جانوراں دی نسل گھٹ جائے گی اج تک گھٹی ہے حلال نہیں گھٹتا حرام گھٹدا ہے یہ تے بحث کریے تے وقت درکار ہے میرے نبی نے فرمایا کہ آج لوگ کہتے ہیں نا انہیں پیسے اللہ دی راہ خیرات کر دیو کسی غریب مسکین نو دے دو جانور کیوں ذبح کر دیو پر میرے نبی نے فرمایا خون بہامت تو ود کے کوئی کام رب نو اج دے دن پسند دی نہیں سب تو محبوب چیز جڑی خون بہانا اللہ دی ذات واسطے نوجوانوں اور جڑے قربانی نہیں نہ کر دے توجہ ہے جڑے قربانی جان بوجھ کے نہیں کر دے انہاں واسطے میرے نبی نے اتنی سخت وعید فرمائی
کونین والی نے فرمایا جڑا طاقت ہون دے باوجود استطاعت دے باوجود قربانی نہ کرے حضور نے فرمایا ساڈی عیدگاہ ول آوے ہی نہ سانو دی لوڑ ہی کھڑی ساڈی عیدگاہ والی نہ آوے جڑا طاقت ہون دے باوجود بھی قربانی نہ کرے طاقت ہونا تو کی مراد ہے 52 تولے چاندی یا 7.5 تولے سونا یعنی جڑا صاحب نصاب ہے ممکن ہے جس دور چ نصاب مقرر کیتا گیا اس ویلے 52 تولے چاندی تے 7.5 تولے سونے دا ریٹ ایک جیسا ہوے اج تے بڑا فرق ہے نا مگر ممکن ہے اس دور چ ریٹ ایک جیسا ہوے یعنی جے کول اتنا ہوے یا اتنے پیسے ہون یا اتنے پیسے دا مال تجارت ہوے صاحب نصاب ہے او گھر وچ ایک ہوے دو ہون تین ہون او سارے تے قربانی واجب آج ساڑھے رواج کی ہے کہ ایک قربانی لے لئی تے سارے گھر والے والو ہو گئی کسے والو بھی نہیں ہوئی جیڑا بھی صاحب نصاب گھر وچ اگر 5 بھائی نے اور صاحب نصاب نے علیحدہ علیحدہ تو ہر ایک تے اپنی اپنی علیحدہ علیحدہ قربانی واجب ہے اگر ایک قربانی ہے کہ وہ بھی اپنے ابا جی مرحوم دے نام بھی کر چھوڑی کوئی نہیں ہوئی تسی گناہگار ہو کیونکہ اپنی واجب ہے پہلے اپنے نام دی کرو آ جڑا لوکاں چ رواج ہے میں 7 قربانیاں پہلے اپنے نام دیاں کرنیاں پھر میں ابا جی دے نام دیا پھر فلاں نہیں کوئی 7 دا حکم نہیں جب تک تو صاحب نصاب ہر سال دے تے اپنی قربانی کرنا واجب ہے اپنی قربانی کرنی تو لہذا ہر صاحب نصاب قربانی کرے جڑا نہ کرے میرے نبی نے فرمایا ساڈی عیدگاہ ول نہ آوے سانو دی لوڑ ہی کوئی اتنی سخت وعید کائنات والی نے فرمائی گرامی قدر حضرات نبی پاک نے فرمایا بیٹی فاطمہ جی بابا فرمایا بیٹی اپنی قربانی دے کول کھلو جا قربانی دے کول کھڑی ہو جا آپ ہو گئیاں عرض کیتی جی بابا فرمایا بیٹی دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے سارے گناہ معاف عرض کیتی ویکھ کیڑی لاجپال ہے نا مصطفیٰ دی بیٹی عرض کر دیا بابا اے حکم صرف ساڈے اہل بیت واسطے ہی ہے فرمایا نہیں میری امت دے قیامت تک دے آخری مومن واسطے بھی حکم ہے جیڑا قربانی کرے گا قربانی دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے او دے سارے گناہ معاف ہو جان گے نوجوان پر ایک گل یاد رکھیے گا جی نیت خالص رکھے ہو جائے اج غریباں دا خیال رکھیا جے تیرے دروازے تے کوئی غریب شاپر خالی لے کے نہ جاوے اج تیرے گوانڈ وچ کسے دے گھر اج کوئی دال نہ پکاوے کوئی سبزی نہ پکاوے نہیں تے قیامت نو بڑی ڈاڈی پوچھے ہو جائے گی اپنی سواری لے کے اپنی قربانی لے کے غریباں نو بھی نام کھاندا پھری کہ محلے چ میرا روب بنے میں بڑا امیر ہاں میں بڑی بڑی قربانی کیتی ہے میں 5 لاکھ دا جانور لے کے قربان کیتا ہے کسے غریب دا دل نہ توڑی اج تیرے ذہن وچ کدھر تکبر تے غرور نہ آ جائے تیرے اللہ نو کبریائی بس اپنے واسطے پسند ہے بندے دا تکبر تے غرور اللہ نو پسند کوئی نہیں میں کتاباں وچ پڑھیا بنی اسرائیل دا بڑا ایک عبادت گزار ہے او دے تے ہر ویلے بدل سایہ کر کے ٹر دینا کتھے بیٹھ دا بدل سایہ کر دینا ایک غریب گناہگار نو خیال آیا کہ اللہ دا بڑا قریبی ہے بڑا مقرب ہے میں دے قریب جا کے بیٹھا منوں بھی برکت ملے تو گناہگار تے غریب جا کے ولی دے قریب بیٹھا کہ ولی دے دل چ تکبر آ گیا میں بڑا ولی ہاں کہ غریب تے گناہگار میرے نیڑے آ کے بیٹھ گیا او کوئی عبادت گزار اٹھ کے تھوڑا دور جا کے بیٹھ گیا کہ پتھر دا ٹکڑا او دے سر سے اتریا ٹریا نے آ کے پتھر دے ٹکڑے نے غریب تے گناہگار دے سر تے سایہ کر دیتا اس عبادت گزار نے عرض کی یا اللہ میں تے سالاں تیریاں عبادتاں کردا رہیا انہیں کی کیتا ہے پتھر دے ٹکڑے چ آباد آئی تیرے تکبر نے تیریاں نیکیاں ساڑ دتیاں نے او دی عاجزی نے او دے گناہ ساڑ